زندگی کس انداز نال گزاری ہے۔ نیک بندہ بھی کہے گا اللہ جلدی جلدی مینوں جنت دا داخلہ عطا کر دے۔ حضرات توجہ کرنا، قرآن پاک سننا۔ کائنات دے بادشاہ نے قبر تو حشر تک دا ذکر اس قرآن پاک اندر کیتا ہے۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان نے من آ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی ساری کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی ذات درود پڑھیا کر، اللہ تیریاں آزمائشاں ختم کر دے گا، اللہ کاروبار اندر برکت فرما دے گا، اللہ رزق اندر اضافہ فرما دے گا، میرے ابیرا اللہ پریشانیاں ختم کر دے گا، اللہ نیکیاں دے اندر اضافہ کر دے گا۔ نبی پاک دا نام آوے شوق نال ذوق نال پڑھیا کر، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرماندے نے فرمایا ایک دن آئے گا انسان دنیا تو جائے گا، اللہ دا حکم دے نال مالک دے آرڈر دے نال موت دا پیغام آئے گا تے قبرستان دی زینت بن جائے گا۔ میرے ابیرا جو مالک فرماندے نے فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا۔ فرمایا پھر ایک دن ایسا آئے گا میرے ابیرا آخرت دی منزلوں دے اندروں پہلی منزل قبر، جڑا اگلا قبر تو لے کے حشر تک جڑا بندہ گناہگار ہوئے گا، جڑا بندہ خطا کار ہوئے گا، دنیا تے رب نو ناراض کرن والا، اور دنیا تے غیراں نو سجدے کرن والا، دنیا تے بدعت بدعات پھیلان والا، میری ابیرا توجہ خدائی دے دعوے کرن والا، میری پاک پیغمبر دے سینے تے قرآن آیا۔ مالک کائنات فرماندے نے فرمایا پھر ایک دن ایسا آئے گا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ، فرمایا جڑے آسمان نے نا اے پھٹ کے بادلاں دے اوپر گر جاون گے، جدو آسمان پھٹ کے بادلاں دے اوپر گر جاون گے، اے مالک کائنات فرماندے نے فرمایا وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا، فرمایا پھر اللہ دے ملائکہ اللہ دے فرشتے گروہ با گروہ آنے شروع ہو جاون گے، اور جتھے عام دے جتھے آنے شروع ہو جاون گے، میرے ابیرا سارے فرشتے اللہ دے جمع ہو جاون گے۔ مالک کائنات فرماندے نے فرمایا اگے قرآن بولے آؤ، فرمایا جدوں فرشتے آ جاون گے تے مالک غصے دے اندر ہون گے، اللہ دا غضب اللہ دا غصہ ساریاں تے تاری ہوئے گا۔ فرمایا الملک یومئذ الحق للرحمن، میرے ابیرا اللہ کہن گے اللہ فرمان گے اج کون ہے، اج دے دن دا مالک، اج بادشاہ کون ہے، اج بگڑیاں بنان والا کون ہے، میرے ابیرا مالک کائنات قرآن بولے آؤ، فرمایا وَكَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ أَسِيرًا، فرمایا اس اللہ دی اس دن بادشاہی ہوئے گی تے جڑے ملائکہ دنیا تے آن گے، میرے ابیرا ملائکہ جتھیاں دے نال آن گے تے میرے مالک دا پیغام ہوئے گا، فرمایا اج بادشاہ میں ماں، اج ساری کائنات دا نظام چلان والا میں ماں، میرے ابیرا اج دنیا دے اندر ہر بندہ وزیر آدم بنیا پھر دا، ہر بندہ صدر بن داوے، ہر بندہ دعوے کر
کردا وے ہر بندہ عہدیاں دی تلاش دے اندر اج بڑے بڑے دعوے کردا وے اس دن اللہ کہن گے الملک یومئذ الحق للرحمن فرمایا اج دے دن دا بادشاہ کون ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا ہر دنیا دی شے ختم ہونا شروع ہو جاوے گی انساناں تے بھی موت آ جاوے گی حیواناں تے بھی موت آ جاوے گی درندیاں تے بھی موت آ جاوے گی پرندیاں تے بھی موت آ جاوے گی رات ہر بندہ ارادہ کرے گا میں فلاں صبح اٹھ کے فلاں کام کراں گا میں اٹھ کے فلاں کراں گا رات بندہ ارادے دے اندر ہوئے گا صبح دن چڑھے گا میں فلاں گناہ کراں گا رات بندہ ارادے دے اندر ہوئے گا دن چڑھے گا میں فلاں نیکی کراں گا میری ابھی رب دل دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جمعے دا دن ہوئے گا ہر بندہ اپنی تیاری دے اندر ہر بندہ کوئی کھیتاں وال پیا جاندا وے کوئی دکاناں وال پیا جاندا وے میرے ابھی رب کوئی مکاناں وال پیا جاندا وے جمعے دا دن ہوئے گا ہر بندہ نکلیا کوئی کاروبار تے نکلیا وے کوئی تعلیم حاصل کرنے واسطے نکلیا وے کائنات دے بادشاہ نے فرمایا اچانک میرے نبی فرماندے نے ایک آواز آنا شروع ہو جاوے گی ایک آواز آئے گی تے لوگ کٹھے ہو کے کہیں گے یار یہ آوازاں کتھوں آ رہی نے آوازاں کتھوں آ رہی نے میرے ابیرا پھر اتنی آواز تیز ہوئے گی سرکار مدینہ فرماندے نے فرمایا جدوں تیز آواز آئے گی حتیٰ کہ لوگاں دے کناں دے پردے پھٹ جاون گے مالک کائنات دا غصہ میرے ابیرا کرنا دے پردے پھٹ جاون گے تے مالک کائنات فرماندے نے فرمایا اذا الشمس کوورت اس دن جڑا سورج ختم کر دیتا جاوے گا واذا النجوم قنوت واذا النجوم القدرت فرمایا اس دن تارے بھی جڑ جان گے اگے فرمایا مالک فرماندے نے واذا الجبال سیرت فرمایا اس دن پہاڑ بھی چلائے جان گے فرمایا رب رحمان کہندے نے فرمایا واذا النفوس واذا الجبال سیرت واذا العشار عطلت فرمایا جڑی 10 مہینے حمل والی اونٹنی اپنا حمل گرا دے گی اس دن اپنا حمل گرا دے گی واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت میرے ابیرا فرمایا جڑے وحشی جانور نے ایک جگہ تے جمع کر لے جاون گے سمندراں دے اندر سمندر سلگائے جان گے میرے ابیرا فرمایا جڑے زندہ بیٹیاں نو مارن والے بے ای ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء کشطت واذا الجحیم سعرت واذا الجنت ازلفت علمت نفس ما احضرت میرے ابیرا فرمایا بچیاں بھی اس دن آن گیاں اللہ دی عدالت دے اندر جنہاں نو بلا وجہ قتل کیتا گیا جنہاں نو بلا وجہ ماریا گیا میرے ابیرا اس دن بڑا سخت دن ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مالک کائنات فرماندے نے فرمایا جنت بھی قریب لے آئی جائے گی جہنم بھی قریب کر لئی جائے گی میرے ابیرا ہر طرف نفس و نفسی دا عالم ہوئے گا آسمان بھی کھینچ لیا جاوے گا جہنم بڑکا دیتی جاوے گی میرے ابیرا میرے پاک پیغمبر فرماندے نے کائنات دے بادشاہ دا حکم ہوئے گا اللہ فرمان کے جبریل موت دی گاڑ دے اندر اتر جاؤ جبریل تے بھی موت آ جاوے گی سارے فرشتے آتے موت دا پیغام آ جاوے گا تے میرے مالک کہن گے اس دن فرمایا الملک یومئذ الحق للرحمن فرمایا کون ہے آج بادشاہ کون ہے اے دنیا تے دعوے بادشاہی دے کرنے والے پیر صاحب کہندے نے میرے چنڈے دے نیچے تو جنت دے اندر چلا جاویں گا اے دنیا تے
بڑے دعوے کرنے والے کھڑے ہون گے میرے ابیرا آج میرے مالک کہن گے آج دا بادشاہ کون ہے آوے میرے سامنے کھڑا ہو جاوے اس دن کسے دی جرت نہیں ہوئے گی رب دے سامنے کھڑے ہون دی میرے ابیرا میرے پیغمبر فرمان دینے رب دے نبی علیہ السلام فرمان دینے فرمایا پھر آسمانہ تو بارش برسنی شروع ہو جائے گی 40 دن بارش ہوئے گی تے ایسا اللہ دی زمین تے ہر طرف پانی ہی پانی ہوئے گا ہر طرف پانی ہوئے گا میرے ابیرا جدو بارش آوے گی اللہ دی پوری زمین تے پانی ہوئے گا تے ساری زمین جیڑی برابر ہو جاوے گی پھر زمین ساری برابر پانی دے اندر بھر جاوے گی آگے مالک کائنات فرمان دینے فرمایا اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما احضرت علمت نفس ما قدمت واخرت میرے ابیرا قبراں پھٹنیاں شروع ہو جان گیاں قبراں پھٹنیاں شروع ہو جان گیاں تے آواز آئے گی زوردار آواز آئے گی نکلو قبراں دے اندروں اللہ دی عدالت وال پیش ہو جاؤ کائنات دے بادشاہ دی عدالت آج قیامت دا دن برپا ہو گیا وے آج قیامت دا دن آ گیا وے تے قبراں والے جڑے اٹھن گے تے اٹھ کے میرے آقا فرمان دینے او کہن گے انج آواز آئیے جویں سانو ایک قبر تے کلی کلی قبر تے کھڑیاں ہو کے کیا گیا وے نکلو اللہ دی عدالت وال نکلو میرے ابیرا جدوں لوگ نکلن گے جدوں لوگ نکلن گے میرے ابیرا توجہ جڑا گناہگار بندہ ہوئے گا جڑا خطا کار بندہ ہوئے گا غریباں نال نیکی نہ کرن والا مسکیناں نال زیادتی کرن والا دنیا تے اپنے عہدے تے منصب تے بیٹھ گئے غریباں دا خون چوسن والا بندہ جدوں قبر دے اندروں اٹھایا جاوے گا تے روئے گا ظالم تے رو کے کہے گا پہلی حسرت انسان دی مرن تو بعد ہوئے گی آکھے گا یا لیتنی کنت ترابا اللہ اے دن مینوں ویکھنا نہ پیندا اللہ میں مٹی دے اندر ہی ختم ہو جاندا اللہ میں مٹی دے اندر مٹی ہو جاندا اللہ مینوں تیرا سامنا نہ کرنا پیندا اللہ میں دوبارہ زندہ نہ ہوندا اے مرن والا پہلی حسرت کرے گا اللہ کاش میں کدی مٹی دے اندروں اٹھایا نہیں جاندا میرے ابیرا میرے آقا فرمان دینے انج لوگ نکلن گے اللہ دی عدالت وال جا رہے ہون گے انہاں دے جسم تے کپڑا کوئی نے انہاں دا جسم برہنہ ہوئے گا حضرت امی عائشہ سیدہ امی عائشہ صدیقہ کہندیاں نے آندیاں نے میرے سوہنے آؤ جدو لوگ برہنہ حالت دے اندر جان گے تے ایک دوسرے نو نہیں ویکھن گے تے میرے آقا فرمان دینے او دن اتنا سخت ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا ہر بندے دے ذہن اندر خیال ہوئے گا میری جان بچ جاوے مینوں سکون مل جاوے کوئی کسے وال بھی نہیں ویکھے گا کسے دا رجحان کسے وال نہیں جائے گا میرے ابیرا لوگ پاگلاں دی طرح چل دے ہون گے جی میں کوئی نشہ کرن والا انہوں پتہ نہیں چلدا میں کدھر جانا میں میرے ابیرا فرمایا انج لوگ چل دے اللہ دی عدالت دے اندر میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام ناؤ فرمان دینے اس دن اللہ دی بادشاہی ہوئے گی تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام جدو سارا معاملہ ہوئے گا قبراں پھٹ جان گیاں لوگ کوئی اپنے پسینے دے اندر کوئی گرمی دی شدت اندر برہنہ حالت دے اندر اللہ دی عدالت دے اندر پیش ہون گے سخت دن ہوئے گا قرآن کہندا ہے ماں اپنے بیٹے نو دودھ پلا رہی ہے جدو آواز آئے گی تے اپنا بچہ پھینک دے گی اگر اونٹلی حاملہ ہوئے گی آواز آئے گی اپنا حمل گرا دے گی اتنا سخت
دن ہوئے گا قیامت دا دن اللہ سانو قیامت دیاں سختیاں تو محفوظ فرمائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میدان محشر دے اندر جدوں اللہ دی عدالت دے اندر پیش ہوانگے تے میرے نبی ویکھ کے اپنا سر سجدے دے اندر سٹ دے ونگے اللہ میری امت کھڑی ہے گرمی والا دن اے میرے بادشاہ سورج سوا نیزے تے میری امت ذلیل ہو رہی ہے او پیغمبر نو تیرا اوتھے بھی احساس ہوئے گا اج نبی دی سنت داڑھی گٹراں دے اندر بہا دے میں نبی دی سنت دے مطابق تیرا چہرہ نہ ہوئے نبی علیہ السلام دے نقش قدم تے زندگی نہ گزارے شادیاں تے تیرے اپنے فنکشن فوتگیاں تے تیرے اپنے فنکشن جنہ میرے پیغمبر علیہ السلام نو کل قیامت دا دن ہوئے گا تیرا تے میرا احساس ہوئے گا میرے نبی دے کولوں کسے دا غم ویکھیا نہیں جاندا عزیزان من میرے مسلمان میرا توجہ کرنا مالک کائنات فرمان دینے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی برلانے والا وہ اپنے پرائے کا غم خانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے امیرہ میرے پیغمبر سجدے دے اندر میرے اللہ دا حکم ہوئے گا میرے بادشاہ دا غصہ تھوڑا جاؤ میرے امیرہ سنبھل جائے گا تے میرے نبی سجدے دے اندر تے میرے اللہ کہن گے ارفع رأسک سل تؤتا یا محمد صلی اللہ علیہ وسلم میرے سہنیاں سجدے چو سار اٹھا لے میرے امیرہ تفسیر اندر لکھے آوے اور کئی کتاباں دے اندر لکھے آوے میرے پیغمبر 4 دن رب دے سامنے سجدے دے اندر ہونگے تے سجدے دے اندر رونگے اللہ رب امتی اللہ میری امت کھڑی ہے میرے امیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کائنات دے بادشاہ نے فرمایا جڑا دنیا تے نیکی کردہ رہے آؤ جڑا دنیا تیرا اللہ نو راضی کردہ رہے آؤ جڑا غریبان الاحسان کردہ رہے آؤ جڑا یتیمان دے سر تے ہاتھ رکھدہ رہے آؤ جڑا علماء اکرام نال محبت کردہ رہے آؤ یار علماء اکرام دی گل آئی ہے نا ایتھے میں چھوٹی جی گل سم کرنا سفر سمجھنا ماں 4 بجے آج دے دن 4 بجے دے قریب ایک منو فون آیا فیصلہ آباد دے اندر میاں محمد رضوان صاحب اللہ دی قسم بندہ علماء اکرام نال محبت کرنا والا اکثر جلسے دے اندر میرے نال بیٹھے ہم دے چلنا تے بڑی محبت دا اظہار کر دے بڑے پیار دا اظہار کر دے میں تھوڑے دن پہلے بیمار سن میں کر گیا تے میں جا کے دروازہ کھڑکایا تے اوپروں چھت تے موبائل ہاتھ دے اندر پھڑے آوے تے آمدہ کاری صاحب اے بیکھو میں توڑی صبر تے تقریر پیا سننا ماں میں بیمار ہاں میں تقریر سنی ہے تے میں نو دل سن کے دل دے اندر سکون آ جامدہ وے اطمینان آ جامدہ جڑا بندہ صبر کردہ بیماری تے اللہ راضی ہو جام دینے 4 بجے میں نو فون آیا آنے نبل بولن والے بولے آؤ آنے میاں محمد رضوان صاحب دنیا تو چلے گئے میں دعا کرنا اللہ اس مرد کلندر دی زندگی دے غلامانو معاف فرما کے اللہ جنت دا حقدار بنا دے وے میرے امیر جڑا محبت کر دے دنیا تے علماء کرام دے نال میرے امیر کل قیامت دا دن ہوئے گا میرے اللہ اپنی پنڈلی ظاہر کر دے ونگے اپنی پنڈلی ظاہر کرنگے میرے امیر جڑا دنیا تے سجدے کر دارے آؤ جڑا دنیا تے فجر دی اذان دی حیا کر دارے آؤ جڑا دنیا تے ظہر دی اذان دا احترام کر
کردا رہیا جڑا دنیا تے عصر ویلے ٹائم سر مسجد دے اندر آمدا رہیا جڑا دنیا تے مغرب تے عشاء دی حیا کردا رہیا جڑا جوانی دے اندر تہجد دا اہتمام کردا رہیا جڑا دنیا تے بندہ سجدہ کرن والا ہوئے گا میرے مالک اپنی پنڈلی ظاہر کرنگے تے اے سارے سجدہ رید ہو جانگے تے سارے سجدے دے اندر گر جانگے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگام دے پیر فرمان دینے میدان محشر ہوئے گا او دنیا تے اسی رب نو ویکھیا کوئی نے اسی سجدے کرنے او کیسا مندر ہوئے گا میدان محشر دا دن ہوئے گا سامنے رب جلیل ہونگے تے سامنے المالک ہونگے القدوس ہونگے السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر امیر ابیر امیر رحمان ہونگے الفتاح العلیم ہونگے القابض الباسط ہونگے الوہاب الشکور ہونگے الحی القیوم ہونگے تے سارے انسان جڑے دنیا تے نماز پڑھ دے رہے نے اپنی جبین رب دے سامنے جھکا دے ورگے اوتھے ایک گناہگار بندہ ہوئے گا ایک خطا کار بندہ ہوئے گا جن فجر دی حیا نہ کی تھی جن فجر ویلے اپنا بستر نہ چھڑے آؤ جن ظہر ویلے اپنی دکان نو نہ چھڑے آؤ جن عصر ویلے اپنے بازار نو نہ چھڑے آؤ جن مغرب ویلے اپنے سفر نو نہ چھڑے آؤ جن عشاء ویلے ٹی وی دی جام نہ چھڑے ایسا بندہ بدبخت ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا جڑے مومن ادان نماز پڑھ دے رہے سجدے دی حالت دے اندر ہونگے تے کئی ایسے بدبخت ہونگے جنہ دنیا تے نمازام دی پرواہ نہ کیتی ہوئے گی یاریاں پکتام داریا دنیا تے میرے امیرہ سجدہ کرم دی کوشش کرے گا لیکن سجدہ نہیں کر سکے گا رکوع کرم دی کوشش کرے گا لیکن رکوع نہیں کر سکے گا اللہ دا غصہ اینا لوگاں دے اللہ دا قرآن بولے آؤ فرمایا مال کے کائنات فرمان دینے خاشیتاً ابصارهم ترحقهم ذلہ خاشیتاً ابصارهم ترحقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون میرے ابیرہ ازالو جدو بیکھے گا سارے سجدے دے اندر یہ سجدہ کرم دی کوشش کرے گا لیکن سجدہ نہیں ہو سکے گا تے دوسری حسرت کرے گا انسان میرے ابیرہ مرن تو بعد دوسری حسرت کرے گا کہے گا یا لیتنی قدمت لحیاتی یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں انسان سمجھ دا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں نماز پڑھ دا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں زنا نہ کر دا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں شراب نہ پیندا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں غریباں دا حق نہ کھاندا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں یتیماں دے مال تے قبضے نہ کردا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں اللہ دا حیا کردا نبی دے طریقے تے چلدا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں اپنی جوانی نو برباد نہ کردا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں چوریاں ڈکیٹیاں دنیا تے نہ کردا یا لیتنی قدمت لحیاتی آکھے گا ہائے کاش میں لوگاں دے نال زیادتی نہ کردا ہائے کاش میں لوگاں دیاں عزتاں دے نال نہ کھیڑدا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں اپنا وقت ضائع نہ کردا میرے ابیرہ فرمایا اے ظالم کہے گا ہائے کاش میں اپنی زندگی برباد کر کے آگے آواں میرے ابیرہ نے کہا بندیاں نال رو کے کھوے گا ہائے کاش میں اپنی آخرت واسطے کچھ کر لیندا میرے ابیرہ کا فرمان دینے جڑا نیک بندہ ہوئے گا قیامت والے دن او دے چہرے تے بھی نور ہوئے گا او دا چہرہ چمکدا ہوئے گا تے جڑا بد بندہ ہوئے گا قیامت والے دن او دا چہرہ سیاہ ہو جائے
جاوے گا میرے آقا فرماندے نے فرمایا حساب شروع ہو جائے گا آسمان دے فرشتے اللہ دے دربار اندر ترازو لے کے آ جان گے ترازو لے کے آ جان گے میرے ابیرا تے جڑا گناہگار بندہ وے جڑا خطا کار بندہ وے اج سارے جمعے تو بعد اسی اپنے گریبان دے اندر چاکیے کل قیامت دا دن ہوئے گا میرے ابیرا اللہ دا ترازو فرمایا گناہگار دیاں نیکیاں ایک پلڑے دے اندر جڑا بد ہوئے گا او دیاں نیکیاں ایک پلڑے دے اندر رکھیاں جان گیاں تے جڑا گناہاں والا پلڑا وے اے بھاری ہو جائے گا جڑا گناہاں والا پلڑا او زمین دے نال لگ جاوے گا میرے ابیرا توجہ کرنا دراؤ تے اوتھے بھی رو کے کہے گا تیسری خواہش کرے گا انسان جڑا مرن والا گناہگار تیسری خواہش اوتھے کھڑے گا اوکے کہے گا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشَمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ ہائے کاش مینوں نام اعمال نام دیتا جاندا ہائے کاش مینوں کھبے ہاتھ دے اندر نام اعمال نہ دیتا جاندا ہائے کاش اس نام اعمال دے اندر جہنم دا ٹکٹ ہائے کاش اس نام اعمال دے اندر جہنم دی آگ ہائے کاش اس نام اعمال دے اندر جہنم دا طوفان ہائے کاش مینوں نام اعمال نہ دیتا جاندا جامعہ ام القرآ دے اندر آنے والو یار نوجوان بھی بیٹھے جے نا آج گناہ کرن لگے آؤ بڑے تکبر اندر آکے گناہ کرنا میں آج زنا کرن لگے آؤ بڑے تکبر اندر آکے زنا کرنا میں آج برائی کرن لگے آؤ بڑے تکبر نال برائی کرنا آمدہ منو پوچھن والا کون ہے میرے نالو گل کرن والا کون ہے میرے کولو سارے ہی ڈر دے نظر آؤندے نے آج میرا مقابلہ کرن والا کون ہے میں پولیس والیاں نو کچھ نہیں سمجھدا میں دنیا دیاں عدالتاں نو کچھ نہیں سمجھدا میرے ابیرا فرمایا جدوں رب دی عدالت دے اندر اے گناہگار کھڑا ہوئے گا اے دے کھبے ہاتھ دے اندر انو اے دا نام اعمال پیش کر دیتا جاوے گا میرے ابیرا تیسری حسرت کرے گا آکھے گا یا لیتنی لم اوتا کتابی آؤ میرے ابیرا اللہ سونے آؤ مینوں نام اعمال میرے کھبے ہاتھ دے اندر نہ دیتا جاندا تے جڑا چوتھا جڑا میرے ابیرا چوتھا بندہ خواہش کرے گا چوتھی فرمایا جدوں ہاتھ دے اندر نام اعمال مل جاوے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے ظالم بندہ یا لیتنی اتخذت مع الرسول سبیلا میرے ابیرا میرے مالک کہندے نے فرمایا جدوں نام اعمال کھبے ہاتھ دے اندر اے اپنے ہتھاں نو وڈنا شروع کر دے گا چکیاں مارنیاں شروع کر دے گا اے روے گا اے دی پکار سنن والا کوئی نہیں ہوئے گا میرے ابیرا اے ظالم روئے گا نام اعمال اپنا بے کے تے چوتھی حسرت کرے گا دل اندر خواہش رکھے گا چوتھی کہے گا وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا ہائے کاش میں نبی دے طریقے تے زندگی گزاری ہوں دی ہائے کاش میں نبی دی حدیث دا انکار نہ کیتا ہوندا ہائے کاش میں بدعتاں نہ پھیلائیاں ہوندیاں ہائے کاش میں دنیا تے شرک نہ کردا ہائے کاش میں دنیا تے اماماں دی گل پیچھے نہ لگدا میں دنیا تے اماماں نو نہ مندا میرے ابیرا توجہ کرنا پھر یاد کرے گا میرے آقا فرماندے نے یاد کرے گا کون ہے جدی وجہ تو مینوں کھبے ہاتھ دے اندر نام اعمال پیش کیتا گیا یاد کرے گا فلاں بندے نے مینوں کہیا شراب دے 2 گھٹ لا لے میں شراب دے 2 گھٹ لائے تے ساری زندگی واسطے شرابیہ بن گیا او کون ہے جنہیں مینوں دعوت دیتی آج زنا کر لے بعد اندر نہ کریں او دی وجہ تو میں ایک دن زنا کیتا ساری زندگی واسطے میں زانیہ بن گیا اے کون ہے جنہیں مینوں چوری دی دعوت دیتی ایک دن چوری کر لیتے میں ساری زندگی واسطے چور بن گیا او کون ہے جنہیں مینوں برائی تو نہیں روکے آؤ میں ساری زندگی برائیاں کردا رہیا میرے ابیرا انہوں یاد کرے گا تے روئے گا
کہے گا فلاں بن فلاں نے مینوں چوری والے پاسے لا دیتا وے اے ظالم روئی جاندا تے پنجویں حسرت کرے گا رو کے کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں ان ظالم نو اپنا دوست نہ بناوندا اس بے ایمان نو میں اپنا یار نہ بناوندا میرے ابیرا یاریاں بیلیاں لان والے یار اونوں بنا جدے چہرے تے سنت رسول یار اونوں بنا جڑی تیری عزت دا محافظ یار اونوں بنا جڑا تینوں نیکی دی دعوت دیندا وے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا بہترین دوست ہووے جڑا اپنے یار نو نیکی دی دعوت دیندا وے جڑا نیکی دے رستے تے چلاندا وے اے ظالم رو کے کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں انہوں اپنا یار نہ بناوندا ہائے کاش انہوں میں اپنا بیلی نہ بناوندا میرے ابھی رب جدو بندہ برے دی صحبت دے اندر بیٹھ جاندا وے تے بندہ بھی برا ہو جاندا وے میرے ابھی رب چنگیاں نال جنے کی کریے تے او نسلاں تک نہیں پول دے بندیاں نال جنے کی کریے تے او پٹھیاں چالاں چل دے میرے ابیرا روے گا کہے گا کاش میں دنیا تے اپنا اچھا یار بنایا ہوندا کاش میں نمازیاں نال تعلق رکھدا میرے ابیرا اج یاری چنگی ہوئے گی نا اج نیکاں دے نال پیار ہوئے گا اج نیک اللہ دے ولیاں نال محبت ہوئے گی نا تیرے جنازے دے اوپر جدو نیک بندہ نمازی بندہ تیری منجی نو کندہ دے گا تے رب دے سامنے دعا کرے گا اللہ زندگی دے گناہاں نو معاف کر دے گا تے جدوں تیریاں یاریاں شرابیاں دے نال جدوں تیریاں یاریاں زانیاں نال ہون گیاں تے جدوں زانی بندہ تیری چار پائی نو کندہ دے گا رب تینوں معاف نہیں کرے گا میرے ابیرا تعلق بنانا ہی تے بنا نیک لوگاں نال نیک لوگاں دی صحبت اختیار کریا کر میرے ابیرا توجہ کرنا دراؤ اے بندہ رو رہے آوے تے نالے روئی جاندہ ہے تے نالے آنسو بہائی جاندہ وے نیک لوگاں نال تعلق بنام دی خواہش کر دے اے چنگیاں دے لڑ لگیاں میری جھولی پھول پہ بندیاں دے لڑ لگیاں میرے پہلے بھی ڈول گے میرے ابیرا پھر چھویں حسرت اے چھویں حسرت کر دے تے روئی جاندہ وے تے رو کے آندہ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا ہائے میں شیطان دے رستے تے چل دارے آؤ میں گناہگار یارم دے نال زندگی گزار دارے آؤ میرے ابیرا انہوں فرشتے اٹھان گے تے لے کے جدوں جان گے جہنم وال اللہ دی جنت بھی سامنے میں اللہ دی جہنم بھی سامنے میں کھولو بردہ پانی کھول دی ہوئی اگ بھیندا وے تے جدوں جنتی جنت اندر جا رہے نے اوہ ٹائم دے نال جمعہ پڑھن والے ٹائم دے نال لوکاں دیاں امانتاں دین والے انج جنتیاں نو رب کہے گا جاؤ میری جنت دے اندر داخل ہو جاؤ تے جڑا گناہگار بندہ وے اللہ دی قسم اسی دن بدن اتنا گناہ کرنے آؤ اتنا گناہ کرنے آؤ میرے ابیرا سانو خیال نہیں آندا کہ رب رحمان دی عدالت دے اندر پیش ہونا وے میرے ابیرا تیرا بندہ ہوئے گا گناہگار چھویں حسرت کرے گا کہے گا یا لیتنی کنتو معہم فافوز فوزا عظیما ہائے کاش میں نیکی کردہ ہائے کاش میں نیکی کردہ تے نیکی کر کے میں رب دی جنت دے اندر داخل ہو جاندہ تے ستویں حسرت کرے گا آکھے گا یوم تکلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول ہائے کاش میں اللہ
دی اطاعت کر دا ہائے کاش میں اللہ دی اطاعت دے اندر زندگی گزار دا اور مرکز ام القرآن دے اندر آنے والو اہل حدیث نوجوان بھی بیٹھے نے اہل سنت دے نوجوان بیٹھے نے اہل دیوبندی بھی بیٹھے ہوئے نے میرے امیر یار جدو بندہ خواہش کرے گا کہے گا اللہ میں تیری اطاعت کر دا اج ویکھیا پیر عبد القادر جیلانی رحمت اللہ دے دربار تے سجدے ہو رہے نے میں سوال کرنا چاہنا وا پیر صاحب سجدہ کنوں کر دے رہے نے اج علی حجویری دے دربار تے سجدے ہو رہے نے دسو پیر علی حجویری سجدہ کنوں کر دارے آوے اے سجدہ پابدہ نکی سری والے پرندے نو سمجھ آ گئی کہ سجدہ کائنات دے بادشاہ نو کرنا میں سجدہ مالک کائنات نو کرنا میں لیکن تینو انسان ہو کے سجدے دی سمجھ نہ آئی توجہ کرنا 8ویں حسرت کرے گا انسان مرم تو بعد کہے گا وَقَالُوا رَبَّنَا إِنَّا أَطَعْنَا سَادَتَنَا وَكُبَرَاءَنَا فَأَضَلُّونَا السَّبِيلَ اللہ سانو بھیجیا گیا اے جہنم دے اندر سٹھے آئی نا بادشاہ اسی میں پیران دے پیچھے چل دا رہا اینا پیرانو پوچھ جنا سانو اپنے سامنے جھکایا لیکن تیرے سامنے جھکام دی دعوت نہ دی تھی انہوں پوچھ قرآن دا ترجمہ میں اللہ انہوں پوچھ انہوں نے کیا سی تجھے ساڑھے چنڈے دے نیچے جنت اندر جاؤ گے نمازہ نہ پڑھے آجے اسی تنو جنت لے کے جاوانگے اللہ انہوں پیران نے 2 نمبر پیران سانو پیچھے لایا انہوں کرتب کر کے دکھایا دے ساری دنیا انہوں دے پیچھے پیچھے میرے ابیرہ اللہ دے گے دعا کرنگے اللہ ساڑھے بڑے آنے تھانو دربارام تے جو کم دا دسے آوے ساڑھے بڑے آنے دربارام تے سجدہ کیتا آج سارے تیری عدالت دے اندر کھڑے نے رب آج سانو عذاب دیتائی اللہ انہوں دگنا عذاب عطا کر دے میرے ابیرہ بڑے بڑے پیروں تھے اللہ دی عدالت دے اندر پھاس جانگے بڑے بڑے لوگ عدالت دے اندر پھاس جانگے اپنے بچیانو دربارام دی زینت نہ بنایا کر رب دے سامنے جھکم دی انہوں درس دیا کر تے اللہ دا حکم ہوئے گا ربنا آتِہم ضعفین من العذاب والعنہم لانا کبیرا اللہ انہوں ظالمانو انہوں جہنم دا بالن بنا دے اللہ انہوں عذاب دے اندر مبتلا کر دے گا میرے ابھی رکھے آمد دا دن بڑا سخت ہوئے گا آج بے فکری دی زندگی گزارن والے رب دے کولوں ڈر کے زندگی گزاریا کرنا پتہ نہیں کس ویلے زندگی مک جانی اے زندگی عارضی اگلی زندگی بڑی لمبی او جنوں یاد کر کے نبی بھی روم دے رہے او محشر دا دن جنوں یاد کر کے اولیاء الرحمن بھی روم دے رہے نبی دے صحابہ بھی روم دے رہے او قیامت دا دن بڑا سخت ہوئے گا قیامت دیاں سختیاں بڑیاں ہون گیاں آج ندان نہ بن رب دے سامنے آیا کر اسے واسطے میں آخری نچور دے جاوا آخری پیغام دے جاوا ہوش کار بندے چھڑ دے ندانیاں ہوش کار بندے چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کار بندے چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں او دنیا تیرے کے کیوں لالچ کمانا ہے کھو کھو مال تو یتیم دا کھانا ہے ہاں ایتھے چھڑ جانیاں سب راج سلطانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کار بندے چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں او ساتھیاں نہیں تیرے یارو ساتھ نبھا
کلا تایا دنیا تے کلے آئی جامنا 4 دن رو کے پھر بھول جان کے کہانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندیا چھٹ دے ندانیاں